غور کرتے ہیں جانا میں جنہ باتاں دا ذکر کردہ پیاں میرے محترم بھائیوں حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ اے حضرت ابو سلمہ دی بیوی ہے ذرا میرے ول توجہ کرنا میرے محترم بھائیوں حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر علیہ السلام کو تشریف لے کر کے آئی نے آ کر کے اپنا دکھڑا سنا رہی نے اپنے معاملات دستیاں پئیاں نے میرے پیغمبر فرماندے نے اے ام سلمہ پریشان نہ ہو اپنے دکھ سائڈ تے رکھ کے دعا پڑھیا کر اللہ پاک تیرے دکھ دور کر دے گا اللہ پاک تینو ابو سلمہ تو بہتر خامند عطا کر دے گا حضرت ام سلمہ رو کر کے عرضہ کر دیا نے سنیو ابو سلمہ والا راہ مینوں میاں کتوں لبے گا پر ابو سلمہ دیاں وفاواں ابو سلمہ دیاں میرے نال وفاواں مینوں کتوں لبن گیا میرے پیغمبر نے فرمایا ام سلمہ اے دعا پڑھیا کر اللہ پاک کہندا نے من بدل عطا کر دے گا تیرا کم ہے پڑھنا آسمان دے مالک دا کم ہے تینوں بدلہ عطا کرنا کی پڑھیا اللہم اجرنی فی مصیبتی وخلف لی خیرا منہا مسلم شریف دی روایت 2126 روایت نمبر ہے حضرت ام سلمہ پڑھ دیاں رہ گیاں اللہ پاک نے دا بدلہ نعمل بدلے عطا کیتا ہے کل حضرت ام سلمہ سنے آج حضرت ام المومنین بن گیاں نے کل حضرت ام سلمہ سنے آج مومنہ دیاں ماں با ماں بن گئی ہے اللہ نے اے بدلہ تا کر دیتا ہے آج دی ماں بہنوں میں پیغام دے مانگا کہ خامن دنیا تو ٹر جاوے دنیا تو پردہ پوش ہو جاوے تینوں چاہیدہ دعا پڑھی کر اللہم اجرنی فی مصیبتی وخلف لی خیرا منہا اللہ پاک اندہ نعم البدل اچھا عطا کر دے حضرات دی وقار توجہ کرنا غور کرتے ہیں جانا میں جنہ باتاں دا ذکر کرنا چاہنا میں کیا کروں آج باپ اپنے بیٹے تو پریشان ہے بیٹا اپنے باپ تو پریشان ہے حافظ جی میرا بیٹا حافظ جی میرا ابو میرا نک کٹوائی جا رہا ہے حافظ جی ابو میری شکایات لگائی جا رہا ہے جتھے باپا بندہ ہے اتھے ساڑے شکوے کری جا رہا ہے حضرات دی وقار توجہ کرنا میں جنہ باتاں دا ذکر کرنا چاہنا وہاں آج اپنے بیٹے دیاں شکایات لے کر کے آ رہی ہیں ایتھے کہ میں رک کے پیغام دینا چاہنا وہاں میں کیا کروں اوہ اللہ دے بندیا 14 فروری دا دیارہ آ رہا ہے ویلنٹائن ڈے دے ناتے انہا کالیاں تی یونیاں ورسٹیاں دے اندر 14 فروری دا دن منایا جائے گا کاش کدی تو 14 فروری منان تو پہلا اس پس منظر تے بھی ایک نظر دڑائی ہوندی آج تیری عزت نلام نہ ہوندی آج تیری عزت داغدار نہ ہوندی آج تیرے سفید پگڑی نو تیری سفید پگڑی داغدار نہ ہوندی 14 فروری نو یونیورسٹیاں دے اندر انہا کالیاں دے اندر انہا گندے کلچر دے اندر لڑکی لڑکے نو پھول پرپوز کردہ ہے لڑکا لڑکی نو پھول پرپوز کری جا رہا ہے اپنی محبت دا غزالہ کر رہا ہے اپنے عشق دی اپنی گندی نجاست دا مظاہرہ کری جا رہا ہے اوہ اللہ دے بندیاں 14 فروری دے ویلنٹائن ڈے منان تو پہلا کاش اندے پس مندر دے بھی ایک نظر دڑائی گھندی میں تینوں دسنا ماں 14 فروری کہندے کنوں نے اے 3 صدی دے آخر تے ایک عیسائیاں دا پادری اے رومانی بادشاہیں جن دا نام ہے کلائی ڈائس دا نام ہے اے بادشاہ دا اندہ وزیر ہے کس جرم دی وجہ کر کے اندے وزیر نو جیل ہو گئی جیل دے اندر جڑا منشی دیوں دی لڑکی دے نال اس دے وزیر دی آپس دے اندر محبت ہو گئی لڑکی لڑکے نال پیار دی لڑکا لڑکی دے نال پیار ہے کرنا شروع کر دیتا لڑکی روزانہ دی بنیادیں ایک پھول لے کر کے آندی تھی انہوں پیش کر دی اپنی محبت دا مظاہرہ کر دی اپنی محبت دا اپنے پیار دا ازالہ کر دی مسلمانوں ذرا میری گل دے توجہ کرے آجے اس رومانی بادشاہ نے بیک لیا لڑکی میرے مشیر دے نال دی میرے وزیر دے نال ہے محبت کر رہی ہے پھل پیش کر رہی ہے اس بادشاہ نے
اس بادشاہ نے اس پادری نو پھانسی دا حکم دے دیتا 14 فروری دا دیاڑا دی 14 فروری دی دیاڑے تے اس پادری نو پھانسی دا اعلان کر دیتا گیا ایک ہی کردہ ہے پھانسی ہون تو پہلا اس پادری کو لوں پوچھیا گیا ہے دس تیری آخری خواہش کی ہے انہیں کیا میری آخری خواہش ہے میں آخری تمنا ہی کرنا چاہنا میں چاہنا میری محبوبہ دے نال میری آخری ملاقات کرائی جائے جن دے نال میں عشق کرنا جن دے نال میں پیار کرنا جن دے نال میں محبت کرنا جن دے نال میں الفت رکھنا ان دے نال ذرا میری ملاقات کرائی جائے ملاقات کرائی گئی کارڈ تے لکھیا گیا ویلنٹائن ڈے اس بندے دا نام ہے جڑا پادری ہے ان دے نام تے آج 14 فروری دے دیاڑے تے لوگ اپنی عزتاں برباد کری جا رہے ہیں اللہ دے بندیا انہوں جدوں پھانسی دین تو پہلا انہیں کارڈ دے لکھیا ویلنٹائن ہے پھر لکھیا میری طرف ویلنٹائن ہے پھر پھل پر بود کیتا گیا 14 فروری دا دیاڑا دینوں پھانسی دے دیتی گئی پھر عیسائیہ نے کہا ہے ساڈا بندہ پادری سی انہاں کہ اسی اندی رسم نو زندہ کرنا ہے اسی اندی رسم نو اجاگر کرنا ہے جدوں 14 فروری آندی اے لڑکیاں اپنیاں مشوکانوں اے لڑکے اپنیاں مشوکانوں پل پر بود کر دے کارڈ تے لکھ دے ویلنٹائن ڈے 14 فروری دا نام لیا جاندا اوے اللہ دے بندے آدھرا انہاں غیر مسلمہ دیاں رسمہ نو پہچانے میرے پیغمبر نے فرمایا سی من تشبہ بقوم فہو منہم غیر مسلم دی مشابہت اختیار نہیں کرنی یہ تو غیر مسلم دی مشابہت اختیار کرے گا میرے پیغمبر دا امتی دا نام تیرا ختم ہو جائے گا ختم ہو جائے گا انہا 14 فروری نو یقین جانی انہا کالجاں یونیورسٹیاں دے اندر لوگ اپنیاں مشوکانوں پھل پر بود کر دینے اللہ دے بندیا سوال کر میں تینوں ایک کہنا چاہنا آج تو کسے دی بہن نو پھل دے رہی ہیں فکر کل تیری بھی بہن ہے کل کوئی تیری بہن نو پھل دے گا آج نہ صحیح کل تیری بیٹی جنم لے گی تیری بیٹی نے بھی کوئی پھل پر بود کرے گا اللہ دے بندیا ڈر اپنے رب دے کولو کسے دی عزت نو للام نہ کر کسے دی عزت نو داغ نہ کر آسمان مالک دے آسمان والے مالک وال ویکھے ان دے ڈر تو ان دے عذاب تو ڈر جا آج کسے نال برا سوچیں گا کل تیرے نال بھی برا ہوئے گا سیانے کہندے نے کہ جیسا کرو گے تی ویسا پرو گے آج کسے نال مندہ کرو گے تی کل تواڈے نال بھی مندہ ہوئے گا اس واسطے اس گندی رسم تو بچیے اس گندے کلچر تو بچیے جیڑا ساڑھے نوجوانوں نو تباہ برباد کر کے رکھ چھڑے حضرات دی وقار توجہ کرنا غور کرتے ہیں جانا میں جنہ باتاں دا ذکر کرنا چاہنا